پہلواناں دی دھرتی گوجرانوالہ دی دوجی پچھان پنجابی زبان نال محبت تے بے باک صحافت اے۔ ایس دھرتی اتے روزنامہ پوسٹ مارٹم نے نویں تاریخ رقم کیتی تے جدید صحافت نوں صحافتی بلندیاں نال روشناس کرایا۔ پچھلے دیہاڑے روزنامہ پوسٹ مارٹم تے بھلیکھا ٹی وی دے نویں دفتر دا افتتاح کیتا گیا، جسدا فیتہ پنجابی دے منے پرمنے سیوک مدثر اقبال بٹ ہوراں کٹیا۔ افتتاحی تقریب دی میزبانی چیف ایڈیٹر روزنامہ پوسٹ مارٹم ذبیح اللہ بلگن تے ایڈیٹر روزنامہ پوسٹ مارٹم زاہد محمود راہ ہوراں کیتی۔ ذبیح اللہ بلگن ہوراں نہایت نفیس تے اپنے خاص رنگ وچ نظامت دے فرائض نبھائے۔ گوجرانوالہ دے وچ زاہد محمود راہ نوں اور ذبیح اللہ بلگن نوں کوئی ساڈا دشمن وی ہور تے برائیاں ضرور کر سکدا اے، لیکن ایہہ نہیں کہہ سکدا کہ پوسٹ مارٹم نے کتوں کجھ مالی فائدہ چکیا سی یا پوسٹ مارٹم کسے ظالم دے نال کھلو گیا سی اور مظلوم نوں دبان دی کوشش کیتی سی۔ تقریب وچ شامل معزز مہماناں روزنامہ پوسٹ مارٹم تے بھلیکھا ٹی وی دیاں صحافتی خدمات اتے روشنی پائی۔ تین شخصیات پہ یا تین اداروں پہ بات کروں، ایک بھلیکھا اخبار، بھلیکھا ٹی وی، پوسٹ مارٹم۔ میں جب تینوں پہ غور کرتا ہوں تو مجھے ایک ہی شخص نظر آتا ہے اور وہ ہے مدثر اقبال بٹ۔ نثر نوں جنا پروموٹ مدثر اقبال بٹ ہوراں نے کیتا اے، شاید کسے دوسرے شخص نے چڑھدے یا لہندے پنجاب دوواں تھاواں تے نہیں کیتا۔ اخیر تے مدثر اقبال بٹ ہوراں اپنے شہر گوجرانوالہ دا شکریہ ادا کردیاں آکھیا کہ ایس شہر نے ہر اوس بندے تے ادارے نوں عزت دتی اے جنھے حق تے سچ دی گل کیتی۔ گوجرانوالہ جیہڑا کہ میری جنم بھومی اے، جیہڑا میرا آبائی شہر اے، میں ایتھے دے لوکاں دی خدمت وچ اپنا تمام وسائل، اپنا تمام فرض پورا کردا رہواں۔ جان صاحب فرما رہے سن کہ اسیں دوستاں دی رہنمائی تے اوہناں دی مدد کرنے آں۔ میں سمجھنا کہ ساڈا ایہہ فرض اے کہ اسیں اپنے بھراواں دی خدمت وچ اپنا تن، من، دھن قربان کر دئیے اور انشاءاللہ ایہہ سلسلہ پوری زندگی تک جاری رہے گا۔ تقریب دے اختتام اتے فیصلہ کیتا گیا کہ ہن روزنامہ پوسٹ مارٹم دا کینوس مزید وڈا کیتا جائے گا۔